محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ ویلپورہ سیالکوٹ۔ رابطہ محمد علی 030061333713، محمد عثمان 030061711415۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ان الحمد للہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعد، اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ قال اللہ تعالی فی القرآن المجید والفرقان الحمید، وما ارسلناک الا رحمۃ للعالمین۔ صدق اللہ العظیم۔ ہر قسم دی حمد و ثنا صرف اور صرف اللہ وحدہ لا شریک دی ذات واسطے ہے، جس دا پوری کائنات دے اندر کسی بھی لحاظ نال کوئی اور شریک، ثانی، حصے دار، برابری دے لائق نہیں۔ وہ اکیلا ہے، وحدہ لا شریک ہے، لم یزل ہے، نہ اس دی ابتدا ہے نہ اس دی انتہا ہے، بلکہ ہمیشہ تو ہے اور ہمیشہ رہے گا۔ درود و سلام امام الانبیاء، سید الانبیاء، قائد الانبیاء، نبی الانبیاء، سرتاج الانبیاء، نور الہدا، جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی مبارک، مقدس، مطہر، معزز ذات گرامی تھی۔ دوستو، بزرگوں اور عزیز ساتھیوں، میرے تو قبل اس مسجد خطیب محترم جناب قاری مطیع الرحمان صاحب اپنا محبت برا پیغام تو انہوں سنا رہے سن۔ اللہ انہوں دے علم و عمل دے اندر اضافہ فرمائے، اور انہوں تو بعد قاری القرآن، شاعر اسلام محترم جناب حافظ صفدر عثمانی صاحب نے بڑیاں بہترین حمد، نعت اور عظمت صحابہ دے حوالے نال تساں احباب دے سامنے اپنیاں گزارشات پیش کیتیاں۔ دعا ہے اللہ تعالیٰ انہاں نوں بھی جماعت نال مل کے اور زیادہ دین دا کم کرن دی توفیق عطا فرمائے۔ اور میرے تو بعد انشاءاللہ تعالی ساڑھے آج دے مہمان خصوصی ایک تے شاعر اسلام محترم فدا الرحمان طیب صاحب الحمدللہ وہی تشریف فرمان ہے، انہاں دی نظم بھی ہوئے گی، اور اس تو بعد ننا مقرر چھوٹا سارا حافظ حنین ماشاءاللہ جو جامعہ شمس الہدا جتھے میں پڑھیا ہوں اتھے ہی طالب علم، اور انشاءاللہ کوئی 5-10 منٹ مدنی صاحب دے ہوندے ہیں تو انہوں کوئی 2-4 گلاں سنائے گا بڑیاں پیاریاں جیاں، اور اس تو بعد مدنی صاحب دا خطاب ہوئے گا۔ دعا ہے کہ اللہ تعالیٰ تساں سب احباب دا بیٹھنا آنا اپنی رضا و رحمت واسطے قبول و منظور فرمائے۔ آمین کہہ دے تو انہوں اپنی قبولیت دی بھی لگ دے لوڑ نہیں۔ اور اے بڑی خوشی دی گل ہے کہ اللہ دے دین واسطے اللہ دے گھر دے اندر آ کے بیٹھے ہو، اور مبارک باد دے مستحق کے ایتھوں دی جماعت، ایتھوں دے تمام افراد جنہاں نے جتنا بھی پروگرام دے اندر حصہ پایا انہوں کامیاب کرنے واسطے اللہ سب دی محنت نو قبول و منظور فرمائے۔ اور جڑے تسی آ کے بیٹھے ہو تہاڈا بھی بہت بڑا تعاون ہے، اللہ تہاڈا آنا اپنی رضا واسطے قبول فرمائے۔ اور سچی بات ہے وے اگر اللہ اپنی رضا واسطے قبول کر لے تو اس تو بڑی کامیابی اور کی ہو سکتی ہے؟ قبولیت شرط ہے۔ اور ویسے تے دن ٹائم وقت گزر جاندہ ہے، خوش قسمتی ہے میری اور تہاڈی کہ اللہ دے دین دی گل کرن واسطے، سنن سنان واسطے، پیارے نبی دی عظمت بیان کرن واسطے، سنن سنان واسطے آ کے اللہ دے گھر اندر اکٹھے ہو کے بیٹھے ہیں۔ اگر اسی نہ ہوندے تے ساڑی بد نصیبی سی، وقت گزر جانا ہے، اے جڑا ٹائم اللہ دے گھر چ بیٹھے ہیں گزرے گا، کل قیامت والے دن انشاءاللہ منو اور تانوں یہ بہت زیادہ فائدہ ہوئے گا۔
करोड़ां रुपये होण उन्हां दा ओ फायदा नहीं जेड़ा अल्लाह दे दीन दी बात सुनन और सुनान दे अंदर फायदा है। जिस तरह के प्यारे नबी अलैहिस्सलातु वस्सलाम दे सहाबी ने कहा सी ना एक दफ़ा कि सहाबा इकराम नू जाके बाजार अंदर आवाज़ लाई, लोगो आ जाओ, नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम अपनी विरासत तकसीम कर रहे ने, ते आओ आके हिस्सा ले लो। लोग दौड़े हुए आए मस्जिद के अंदर, तो सहाबी रसूल भी उत्थे तशरीफ फरमा। लोगों ने कहा यार तू तो कह रहे हैं नबी पाक की विरासत तकसीम हो रही है, तो आप दे दरस इरशाद फरमा रहे ने आप दी विरासत ते तकसीम नहीं हो रही। सहाबी रसूल ने कहा यार फज़ा का मिरासो मुहम्मदिन सल्लल्लाहु अलैहि वसल्लम, एहो ही ते आप दी विरासत है कि आप जड़ी दीन दी गल सुन रहे ने सुना रहे ने, यही आप दी विरासत है। अंबिया दी विरासत दुनिया दा माल नहीं, दौलत नहीं, बल्कि अंबिया दी विरासत रब दा कुरान है और नबियां दा अपना फरमान है। इस वास्ते बड़ी खुशी दी बात है दीन दी बात करना, सुनना, अल्लाह दे घरां नूं आबाद करना, और ईमान दी बैटरी चार्ज होंदी है किताब सुन्नत दियां बातां करन नाल सुनन नाल। वगरना कुरान तो वही है ना जिहड़ा अज तो 1400 साल पहला आया है, लेकिन इस कुरान दी एक खसीयत है जदों पढ़ो जिथों पढ़ो इंज लगता है जिवें होण ही नाज़र होए। अल्लाह ने दे अंदर बरकत रखी है। और तवज्जो नाल दो चार बातां तुसां अहबाब दी खिदमत च पेश करा। प्यारे नबी अलैहिस्सलातु वस्सलाम दी शान दे हवाले नाल प्रोग्राम है। आप दी शान बहुत बुलंदो बाला है। आप हर लिहाज नाल पूरी कायनात तो आला बन के आए। मेरे मुस्तफ़ा अलैहिस्सलाम जदों दुनिया च नहीं सन, आलम अरवाह दे अंदर सन, आप उदों भी सब तो आला। फिर आप आलम शिकम दे अंदर यानी मादरे शिकम दे अंदर आए, फिर भी सब तो आला मुकाम नाल आए। आप दुनिया अंदर तशरीफ ले आए, सब तो आला अंदाज नाल आए। आप दी पैदाइश दे वक़्त जदों दुनिया ते तशरीफ ले आ चुके, आप दा आना पूरी कायनात दे बच्चियां नालों आला। फिर आप नू अल्लाह ने बचपन अता कीता, आप दा बचपन तमाम बच्चियां तो आला। आप दा लड़कपन अल्लाह ने आप नू अता कीता, आप दा लड़कपन तमाम लड़कियां तो आला। फिर आप नू अल्लाह ने यतीमी अता फरमाई, यानी बाप और वालदा सर तो उठ गए, साया ख़त्म हो गया, तो आप सारे यतीमा तो फिर सब तो आला बन के आए। फिर आप अलैहिस्सलाम जवान हुए, आप दी जवानी तमाम जवाना तो आला। फिर आप अलैहिस्सलातु वस्सलाम नू अल्लाह ने नबुव्वत अता फरमाई, ख़त्म नबुव्वत दा ताज पहनाया, तो आप दी नबुव्वत तमाम अंबिया दी नबुव्वत तो आला। फिर आप नू अल्लाह ने किताब अता की थी, आप दी किताब पहलियां तमाम कुतब तो आला। फिर आपने दावत और पैगाम नू आम कीता, आप दा पैगाम पूरी कायनात दे पैगामा तो आला। फिर आप खतीब दी हसीयत दे नाल आके दावत तो तबलीग दे मैदान च आए। आप पूरी कायनात दे खतीबा नालों आला बन के आए। और आप दी शान और अजमत दा क्या कहना, कोई पहलू छेड़ लिया जाए, रातां मुक जान, साल मुक जान और सदियां बीत जान, आप दी अजमत ख़त्म नहीं हो सकती। एक ईसाई मुसन्नफ दुनिया अंदर गुजरे है जिसका नाम है माइकल हार्ट। उसने एक किताब लिखी जिदे अंदर उन्हें दुनिया दे अंदर मुतासर कुन शख्सियात दा तज़किरा कीता कि ओ शख्सियात दा नाम लिखिया जड़ियाँ दुनिया च ऐसियां शख्सियतां गुजरियां ने जिन्हां ने लोगों को मुतासर किया, यानी अपने वाल रागिब किया। ऐसियां शख्सियात दे नाम दर्ज किए। तवज्जो फरमाइए मेरे तुहाडे प्यारे नबी जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम। माशाअल्लाह इत्थों दे चेयरमैन साहब अल्हम्दुलिल्लाह तशरीफ लाए ने, मोहतरम जनाब खलील पट्टी साहब, सारियां दा आउणा अल्लाह अपनी रजा और रहमत वास्ते कबूलो मंजूर फरमाए। तवज्जो फरमाइए प्यारे नबी अलैहिस्सलातु वस्सलाम दे हवाले नाल कि आप दी शान दा क्या कहना। जिस पहलू नूं छेड़ लिया जाए, आप हर एतबार नाल सब तो आला ते अरफा ते अजदर ते अनवर नजर आउंदे ने। एक ईसाई ने किताब लिखी, उस ईसाई दा नाम है माइकल हार्ट। उस ईसाई ने ओदे अंदर
ایسیاں شخصیات دا تذکرہ کیتا جنہ تو لوگ متاثر ہوئے، یعنی سب تو زیادہ لوگاں متاثر کرنے والی شخصیات دا اس عیسائی نے اپنی کتاب دے اندر نام درج کیتا۔ جس ٹائم اس نے کتاب لکھی تو کتاب دے اندر متاثر کن شخصیات دے نام درج کر لگے۔ سب تو اول اس نے نام لکھا تو میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دا عیسائی مصنف نام لکھ دے۔ کتاب بہت مشہور ہوئی، عیسائیاں نے پوچھیا، کفار نے پوچھیا کہ بتائیے مائیکل ہارٹ تو شخصیات دے نام تے لکھے نے، بڑیاں شخصیات دے، لیکن کیا وجہ ہے تو سب تو پہلے اگر نام لکھنا سی جناب عیسیٰ علیہ السلام دا لکھ دیندہ، تو نام لکھنا سی کسی اور شخصیت دا لکھ دیندہ، کیا وجہ ہے تو سب تو پہلے نام لکھے ہے تے مسلمانہ دے آخری پیغمبر محمد دا لکھے ہے؟ اے دی کیا وجہ ہے؟ مائیکل ہارٹ نے بڑے کمال دی بات کی تھی۔ مائیکل ہارٹ کہنے لگا میں دنیا جنیاں شخصیات دا نا لکھے ہے، بات تاں لکھے ہے کہ ہر شخصیت دا کوئی نہ کوئی پڑھانے والا اور ہر شخصیت نے کسے نہ کسے کو تعلیم سکھی ہے۔ اگر دنیا کوئی بڑے تو بڑا فلاسفر ہے اس دا دنیا اندر کوئی استاد ہے، اگر دنیا اندر کوئی بڑے تو بڑا انجینئر ہے اس دا کوئی نہ کوئی استاد ہے۔ وہ کسے کالج اندر گیا ہے، کسے سکول اندر گیا ہے، کسے یونیورسٹی اندر گیا ہے، لیکن مائیکل ہارٹ اندر ہے مینو اس چیز نے مجبور کیتا ہے کہ آج تو 1400 سال پہلے عرب دیاں ریک زاریاں تے کہ انسان پیدا ہوندہ ہے، کسے سکول اندر بھی نہیں گیا، کسے یونیورسٹی اندر بھی نہیں گیا، کسے استاذ کو بھی نہیں پڑھیا، بلکہ انہیں کتاب اپنی زندگی اندر کھول کے نہیں بیکھی۔ جدوں میں اس شخصیت نو وینا کسے استاد کو نہیں پڑھیا، کسے یونیورسٹی اندر نہیں گیا، کتروں ڈگری نہیں لئی، تے جدوں میں وینا لوگ دے کولوں متاثر ہو رہے نے، اور سب تو زیادہ لوگانو اگر زندگی بسر کرن دے اصول بتلا رہے ہیں تے وہ محمد بتلا رہے ہیں جڑا کسے کول پڑھیا نہیں، تعلیم حاصل نہیں کی تھی۔ لہٰذا میں نے بات مجبور کر دیئے کہ مائیکل ہارٹ اس محمد کا نام سب تو پہلے لکھ جڑا کسے کول پڑھن تو بغیر لوگانو دنیا زندگی بسر کرن دے اصول دس رہے ہیں۔ لہٰذا سب تو بڑی دنیا اپنے وال متاثر کرنے والی شخصیت میرے محمد دی ہے، اور تائیں اللہ نے کہا ہے، فرمایا میرے پیارے نبی جناب محمد کہہ دیو صلی اللہ ودین ڈر کوئی نہیں صلی اللہ علیہ وسلم۔ فرمایا وما ارسلناک الا رحمت للعالمین، فرمایا میرے پیغمبر اساں تانوں کائنات واسطے رحمت بنا کے بھیجے ہے۔ میرے پیغمبر اپنے لئی رحمت، بیگانیاں لئی رحمت، دشمناں لئی رحمت، سجناں لئی رحمت، میرے پیغمبر انساناں لئی رحمت، حیواناں لئی رحمت، مومنین لئی رحمت، کافرین لئی رحمت، میرے آقا جانداراں لئی رحمت، حتیٰ کہ بے جانا واسطے بھی رحمت بن کے آئے۔ کیڑی ایسی چیز ہے، کیڑا ایسا مقام ہے جتھے میرے پیغمبر سراپا رحمت نہیں بن کے آئے؟ سنیے غور کیجئے، رب دا قرآن کہہ رہا ہے، فرمایا لَقَدْ جَاءَكُمْ رَسُولٌ مِّنْ أَنفُسِكُمْ عَزِيزٌ عَلَيْهِ مَا أَنِتُّمْ حَرِيصٌ عَلَيْكُمْ بِالْمُؤْمِنِينَ رَءُوفٌ رَحِيمٌ۔ فرمایا میرے پیغمبر اساں تواڈی ذات نو ایسا بنایا ہے، لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم۔ آپ کائنات واسطے رحمت دا پیغام لے کے آئے نے۔ سنیے اہل حدیث دا پیغام نوٹ کیجئے۔ آج عالم کفر جانوراں دی بات کر کے دیکھو جی، کافر جڑے نے، انگریز جڑے نے بڑے سمجھدار نے، او تے جانوراں دی بھی بڑی قدر کر دے نے۔ تساں تے قدر اج سکھی ہے نا جانوراں دی۔ آج تو 1400 سال پہلے میرے مصطفیٰ درس دے گئے کہ جس چیز دے اندر جانے لوگو او دی قدر کرو، او دی قدر کرو۔
کرو خیال کرو. دیکھیے میرے تواڈے پیارے نبی حدیث صحیح سند دے نال میرے مصطفیٰ علیہ الصلوۃ والسلام اس طرح کر کے گئے تے صحابی رسول ایک باغ لگایا صحابی رسول نے تے مصطفیٰ علیہ السلام جدو باغ اندر گئے نا تے انج اونٹ پانی پہ کڑدا ہے تے پیغمبر علیہ الصلوۃ والسلام تشریف لے گئے. جدو میرے مصطفیٰ گئے تے ویکھیا کہ اونٹ مصطفیٰ نو ویکھ کے تے اکھاں چوں آنسو بہا رہا ہے. میرے پیغمبر نو اللہ نے وحی دے ذریعے دس دیتا حدیث صحیح سند دے نال آپ نے او دی کن پٹی دینا اس طرح کر کے ہاتھ پھیرے رحمت برا اور نال فرمایا میرے صحابہ اس اونٹ دا مالک کتھے وے. بلایا گیا اونٹ دے مالک نو تے میرے مصطفیٰ علیہ الصلوۃ والسلام فرماندے نے آپ فرماندے نے میرے صحابی ڈانٹیا صحابی نو فرمایا اے تیرا اونٹ شکایت پہ کردا ہے تو اے دے کھانا کم دینا چارہ کم دینا تے کم میں دے کولوں بہتا لینا لہٰذا اے تیری شکایت کر رہی ہے جانور ہے جاندار ہے اس تے ظلم نہ کر. صحابی رسول نو پیارے نبی علیہ السلام تنبیہ کر رہے ہیں وما ارسلناک الا رحمتا للعالمین. میرے پیغمبر کائنات واسطے جانوراں لئی رحمت سنیے میرے پیغمبر بے جاناں لئی رحمت. حدیث صحیح سند دے نال میرے مصطفیٰ مدینہ شریف دے اندر اپنی مسجد پاک دے اندر موجود نے تے میرے پیغمبر نے اس تو پہلے ممبر بنان دا حکم نہیں دیتا بلکہ آپ بغیر ممبر تو خطبہ ارشاد فرمایا کر دے اور مصطفیٰ علیہ الصلوۃ والسلام صحابہ نو واز کیتا کر دے. میرے تواڈے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام ایک دن آپ نو صحابہ نے کہا یا رسول اللہ دل کردا ہے تواڈے واسطے بہترین ممبر بنائیے تسی او دے تے کھڑیاں ہو کے خطبہ ارشاد فرماؤ سانو حدیثاں سناؤ قرآن سناؤ کیا بنوا لئیے. صحابہ کوئی کام بھی کر دے تے مصطفیٰ نو پوچھ کے کر دے کو سبحان اللہ. صحابہ تو بڑا وفادار کون ہے مصطفیٰ دا کائنات دے اندر. پیارے نبی فرماتے نے ہاں میرے صحابہ بنوا لو ممبر لے آؤ ممبر. صحابہ نے ممبر بنوایا. آپ علیہ الصلوۃ والسلام نے اپنا جناب خطبہ پہلے ٹیک لگا کے دین دے سن. ایک کھجور دا تنا تھی مسجد او دے نال ٹیک لگا لینی تے خطبہ ارشاد فرمانا. جدو ممبر آیا میرے مصطفیٰ دا تے آپ علیہ الصلوۃ والسلام نے ممبر تے چڑھ کے خطبہ دیتا اس ستون نو ٹیک لگانی چھوڑ دیتی جڑا کھجور دا خشک تنا تھی. جدو آپ ممبر تے چڑھے نہ توجہ کری کپورو والی والیا میرے مصطفیٰ ممبر تے چڑھے تے کیسا سما ہوئے گا. مصطفیٰ خطاب کر رہے ہونگے اور صحابہ ہمتن گوش ہو کے سن رہے ہونگے تے مصطفیٰ نے ہمیں خطبہ شروع کیتا ہے تے ادھروں ستون چو رون دی آواز آن لگ پئی ہے. اللہ اکبر. پیارے نبی علیہ الصلوۃ والسلام فرماندے نے آپ علیہ الصلوۃ والسلام اپنے ممبر تو نیچے اترے. کیسا سما ہوئے گا. دیکھیے میرے مصطفیٰ دی رحمت ایک بے جان چیز ہے ستون تے میرے مصطفیٰ علیہ السلام دی محبت دیکھیے رحمت دیکھیے. آپ ممبر تو نیچے اترے تے میرے مصطفیٰ نے اس جناب ستون نو اس کھجور دے تنے نو اپنے نال لگایا تے نال ہاتھ پھیریا نال اپنے نال لگا کے ہاتھ پھیریا. کھجور دے چنے تنے چو آواز آنی بند ہو گئی. صحابہ دے نے انج لگدا سی جی میں کوئی بچہ بلک بلک کے رو رہے ہے. اسی بڑے حیران ہوئے. مصطفیٰ دوبارہ ممبر تے چڑھے. آپ نے فرمایا میرے صحابہ ایک کھجور دا تنا میری جدائی دی وجہ تو رو رہا سی. پہلے میں انہوں ٹیک لگایا کردا سا ہن ممبر تے چڑھ کے میں خطبہ دیتا ہے. انہیں میری چند فٹ دی جدائی برداشت نہیں کی تھی. تصور تو کیجئے ایک بے جان چیز دے اندر بھی میرے مصطفیٰ علیہ الصلوۃ والسلام دے بارے اللہ نے خاص طور دا شعور رکھیا ہے اور اتنا رونا شروع کر دیندہ ہے. آپ فرماتے ہیں میرے صحابہ اگر میں ممبر تو نیچے اتر کے اپنے نال نہ لگاندہ
तो क़यामत तक इतना रोंदा रहिंदा। हुण इस तरह करिए, इनू उखाड़ के जाके बकी दे कब्रस्तान च दफन कर दीजिए। वमा अरसलनाका इल्ला रहमतल लिल आलमीन। ओ पैगंबर नालों ज्यादा दुनिया च प्यार करने वाला कौन हो सकता है? जेड़े मुस्तफा एक बेजान चीज दे नाल भी वफा कर गए और जानवर एक ऊंट दे नाल भी आपने जनाब मोहब्बत प्यार वाला मुआमला रखन दा आर्डर फरमा दिता। और इसे तरह यदि सही सनद दे नाल मेरे तुहाडे पीरो मुर्शद जनाब मोहम्मद कह दियो सल्लल्लाहु अलैहि वसल्लम आप तशरीफ ले जा रहे ने, सहाबा इकराम मेरे मुस्तफा दे नाल ने, प्यारे नबी अलैहि सलातो वसलाम जा रहे ने, काफिला जा रहा है। हदीस सही सनद दे नाल सहाबा ने जांदियां वेख्या एक सहाबी ने कि चिड़िया दा घोंसला चिड़िया दा, ते सहाबी रसूल ने अगे बढ़ के मुस्तफा अगे जा रहे ने, पीछे सहाबा दी कितार है। सहाबी रसूल ने की कीता है, अगे बढ़े नीचे उतरे सवारी तो जाके उस चिड़िया दे घोंसले चों चिड़िया दे बच्चे उठा ले, चिड़िया दे बच्चे उठा ले। हदीस सही सनद दे नाल अबू दाऊद अंदर मौजूद है। मेरे तुहाडे प्यारे नबी अलैहिस्सलातो वस्सलाम दे सहाबी ने बच्चे उठाए ते अपनी सवारी ते बैठ गए। इधरों चिड़िया भी चक्कर लगांदी लगांदी आ गई। जदों चिड़िया आई ते उन्हें वेख्या मेरे बच्चे कोई नहीं, वेख्या सहाबी रसूल दे हाथ दे अंदर बच्चे ने। चिड़िया चक्कर काटदी काटदी सहाबी रसूल दे हाथ ते आके बैठन दी कोशिश कर रही है। अपने बच्चे छीनना चाहती है, बच्चे लेना चाहती है, लेकिन सहाबी रसूल तवज्जो नहीं कर रहा, परवाह नहीं कर रहा। चिड़िया ने वेख्या सहाबी रसूल ने तवज्जो नहीं की थी ते चिड़िया उड़दी उड़दी जाके मुस्तफा दी जात ते चक्कर लान लग पई। सुभान अल्लाह, आप दी जात ते चक्कर लान लग पई। चिड़िया किसे दारुल उलूम देवबंद च जामिया बरेलविया च नहीं पढ़ी, किसे मदरसे नहीं गई। चिड़िया नु किन्ने दस्या कि जे सहाबी तवज्जो नहीं करता ते किदे कोल जाना है? मुस्तफा कोल। जे सहाबी तवज्जो नहीं कर रहा, जे नहीं मसला हल हो रहा तो किदे कोल जाना है? मुस्तफा कोल। आज भी कोई मसला हल ना होए, बजाए इधर उधर जान दे, बजाए टकरा लगान दे, बजाए खुद साख्ता जैली बातां बनान दे, मुस्तफा दी हदीस वल तवज्जो करया करो, रब दे कुरान वल रजू करया करो, पैगंबर दी हदीस वल रजू करया करो। काश के चिड़िया जिनी अकल अज दे उन्हां लोगां नूं आ जाए जो मुस्तफा दी हदीस नूं छोड़ के कहंदे ने जो मेरा बुजुर्ग के मैं उस बात नूं तस्लीम करांगा। लोगों सारे बुजुर्गां दी बात काबिल एहतराम है जो कुरान और हदीस दे मुताबिक होए, लेकिन हर बुजुर्ग दी बात बाद विच काबिल एहतराम है। सब तो पहला कायनात दे अंदर अगर काबिल एहतराम बात है तो मेरे पाक मुहम्मद दी बात है। मुस्तफा अलैहिस्सलातो वस्सलाम दी बात दा दर्जा सब तो ऊपर, अल्लाह तो बाद मुस्तफा दी बात दा दर्जा है, बाकी सब दा दर्जा बाद दे अंदर है। चिड़िया चक्कर लगाने शुरू कर देंदी है ते मुस्तफा अलैहिस्सलातो वस्सलाम पलट के कहंदे ने मेरे सहाबा इस चिड़िया नूं परेशान किन्ने कीता है? दस्या जांदा है मुस्तफा नूं फलां सहाबी ने दे बच्चे उठाए ने। आप फरमाते ने ना परेशान करो चिड़िया नूं, रख दिओ दे बच्चे दी जगह ते। वमा अरसलनाका इल्ला रहमतल लिल आलमीन। मेरे पैगंबर कायनात दे जानवरां वास्ते रहमत, आप बेजाना लई रहमत। सुनिए तवज्जो कीजिए, मेरे तुहाडे प्यारे नबी अलैहिस्सलातो वस्सलाम मुसलमानां लई रहमत बन के आए, आप गैर मुसलमान लई भी रहमत बन के आए। सुराका बिन मालिक हिजरत दा मौका, हदीस सहीह बुखारी अंदर मौजूद। मेरे मुस्तफा अलैहिस्सलातो वस्सलाम हिजरत कर रहे ने ते हजरत सिद्दीक नाल ने, एक दो सहाबी और नाल ने आप जा रहे ने। सुराका बिन मालिक बाद दे अंदर मुसलमान होए। सुराका बिन मालिक आंदे ने मैनू पता लग्या कि मैनू किसे दस्या कि साहल ते किनारे ते चंद आदमी जांदे हुए नजर आए ने। इधरों मैनू खबर मिल चुकी है कि जेड़ा मुहम्मद नू जिंदा गिरफ्तार करके
یا قتل کر کے آ جائے انہوں 100 اونٹ انعام ملے گا۔ سراقہ بن مالک کہنے لگے مینوں جدوں پتہ چلیا میں اپنے گھر گیا، اپنی لونڈی نو کیا کہ فلاں جگہ تے ٹیلے دے پیچھے گھوڑا لے کر کے آ جا، اس واسطے نہیں کیتا تاکہ کسی اور نو پتہ نہ چلے، میرے پیچھے کوئی اور نہ آ جائے۔ سراقہ بن مالک فرماندے نے میں تیز رفتار گھوڑا لیا اور ساحل دے کنارے تے جدھر مینوں اطلاع ملی سی میں گھوڑا دوڑانا شروع کر دیتا۔ آندے نے تھوڑی دیر میں گھوڑا دوڑایا تے مینوں دور جاندے ہوئے مصطفیٰ نظر آ گئے۔ تے سراقہ بن مالک فرماندے نے جدوں مینوں مصطفیٰ نظر آئے نا تے مینوں یقین ہو گیا کہ دور جڑے جا رہے نے مصطفیٰ ہی نے تے انہاں دے ساتھی نے نال میں اپنے کول فال کڈن واسطے رکھیا ہویا ہے تھیلا، او دے جو ایک تیر کڈیا تے جڑا مینوں ناپسند تیر سی او نکلیا۔ میں سمجھیا میرا سفر کرنا ٹھیک نہیں کیونکہ کفار فال نکال دے سن تے میرے پیارے نبی علیہ السلام دے بارے او دا تیر الٹ نکلیا۔ پھر بھی آندہ میں اپنے تیر دی مخالفت کردے ہویا مصطفیٰ دا تعاقب کردہ گیا، حتیٰ کہ جدوں میں قریب پہنچیا تے زمین سنگلاخے، نرم زمین نہیں سخت جگہ، اس دے باوجود میرے گھوڑے دے پیر زمین دے اندر درزنے شروع ہو گئے۔ سراقہ کہندے میں بڑا حیران ہویا، غصے چایا تے میں اپنے گھوڑے نو ایڑی ماری تے جس ٹائم میں گھوڑے نو ایڑی ماری تے گھوڑے نے بڑی ہمت دے نال پیر نکالے تے میں ویکھیا جتھوں گھوڑے نے پیر نکالے نے اس جگہ تو دھواں نکل کے آسمان ول جا رہے۔ فرماتے نے میں بڑا متعجب ہویا، میں کیا لگتا ہے کم میرے کو ہو نہیں سکنا۔ آخر کار میں آگے بڑھتا گیا، حتیٰ کہ سراقہ بن مالک کہتے ہیں میں اتنا قریب ہویا مصطفیٰ دے، آپ سواری تے بیٹھ کے قرآن پڑھ رہے ہیں، آپ دے قرآن پڑھن دی آواز میں اپنے کناں نال سن لیں۔ پیارے نبی علیہ السلام نے خود کناں نال آواز سنی، جس ٹائم تلاوت دی پیارے نبی دے بار پیارے نبی علیہ السلام دی زبان تو سراقہ بن مالک نے، تو سراقہ بن مالک کیا فرماندے نے؟ فرماندے نے میں آگے بڑھتا گیا تے صدیق مڑ مڑ کے پچھوں ویندے نے، لیکن مصطفیٰ نے ایک دفعہ بھی پرت کے پچھوں نہیں ویکھیا، آپ اپنی سواری تے بیٹھ کے رب دا قرآن پڑھ رہے نے۔ میں اپنے کناں نال قرآن دی آواز سنی، حتیٰ کہ میں آواز دے دیتی، فرماندے نے میں کیا اے پیارے محمد صلی اللہ علیہ وسلم رک جائیے، میں توڑے نال کوئی بات کرنا چاہنا، میرا دل بھی کانپ رہا ہے، میرا دل بھی پریشان ہے۔ تے سراقہ بن مالک فرماتے نے میں اس حالت دے اندر جدوں میں پیارے نبی دے کول گیا تے میں سارا واقعہ سنایا، میں کیا یا رسول اللہ تواڈی قوم تواڈے بڑا مخالف ہو چکی ہے، میں بھی تانوں قتل کرن دے ذہن دے نال آیا سا۔ اس طرح میں چند واقعات ویکھ کے بڑا حیران ہویا، نیت بدل گئی ہے، میں سمجھ گیا کہ سراقہ تواڈے تے قابو نہیں پا سکدا، سراقہ تواڈے تے غالب نہیں آ سکدا۔ حضور میں اپنے اس کیتے ہوئے کام تے بڑا ہی شرمندہ ہاں، لہذا میں ایک کام کرنا چاہنا، مینوں انج کر کے لکھ دیو، امان لکھ دیو کہ میں سراقہ دا گناہ معاف کر دیتا۔ کون ہے کائنات دے اندر ایسا اپنے قاتل نو سامنے بیٹھ کے اس نو مارن دی طاقت بھی رکھدا ہوئے تو پھر بھی معاف کر دے؟ میرے مصطفیٰ علیہ السلام نے کیا اپنے صحابی نو لکھ دو سراقہ بن مالک نو امان کہ اساں ایدہ گناہ معاف کر دیتا۔ سراقہ نو لکھ دیتا جاندہ ہے تے نال میرے مصطفیٰ فرمان دینے اے سراقہ ایک شرط ہے ساڑی کہ ساڑا راز فاش نہ کریں، ساڑا راز فاش نہ کریں، جا کے مکے والیاں نہ دسی مصطفیٰ ادھر جا رہے ہیں، نال فلاں ساتھی جا رہے ہیں۔ پیارے نبی علیہ السلام دے پیارے صحابی سراقہ بن مالک بعد دے اندر کلمہ پڑھ کے مسلمان ہو گئے تے سراقہ بن مالک فرماندے نے میں ایتھوں ہی گھوڑا لے آتے واپس چل پیا تے رستے اندر منوں مکے والے ملے نے جڑے مصطفیٰ نو لبنا چاہ رہے نے، مصطفیٰ علیہ السلام نو ڈھونڈ رہے نے، آپ علیہ السلام نو ڈھونڈ رہے نے کہ آپ مل جان تے سراقہ فرما دینے میں واپس جا رہے ہاں، میں کیا
میں کیا مکے والیو واپس پرت جاؤ میں اگوں ہو آیا اے نہیں آکھیا میں مصطفیٰ نو ویکھ آیا گل ایسی کیتی آندے نے میں اگوں ہو آیا واپس پرت جاؤ اگے جان دی ضرورت نہیں مکے والے واپس پرت گئے سراقہ فرما دینے پھر اللہ نے موقع آندہ کہ مصطفیٰ نو فاتح دی حیثیت دن عالم مکے جو داخل کیتا تائیں رب دا قرآن کہتا وما ارسلناک الا رحمتا للعالمین پیغمبر ساتوانو کائنات واسطے رحمت بنا کے پیجے ہے صرف انسان نہ لئی نہیں تسی تمام جہان لئی رحمت ہو جدو جہان دی بات آئے گی انسان دا جہان علیحدہ ہے جنات دا جہان علیحدہ ہے فرشتیاں دا جہان علیحدہ ہے نباتات دا جہان علیحدہ ہے جمادات دا جناب جہان علیحدہ ہے اور زمین دے اندر رہنے والیاں مخلوقاں دا جہان علیحدہ ہے زمین دے نیچے رہنے والیاں مخلوقاں دا جہان علیحدہ ہے اور جمادات یعنی پتھراں دا جہان علیحدہ ہے میرے مصطفیٰ تمام جہانہ واسطے رحمت بن کے آئے اور دیکھئے تے صحیح نا ہر آن والا نبی رب کو لو رحمت دا سوال کر رہے ہیں جناب آدم آئے قرآن دست ہے آندے نے دنیا چاہتے آندے نے ربنا ظلمنا انفسنا وَإِلَّمْ تَغْفِرْ لَنَا وَتَرْحَمْنَا لَنَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ اے میرے اللہ میں تیرے کو رحمت دا سوال کرنا اگر تو رحمت عطا نہ کیتی میں خسارہ پانے والا چو ہو جاؤں گا اسی طرح ہی حضرت نو آئے آندے نے اللہ منو تے میرے آہل نو بچا لے اللہ جے تو رحمت نہ کیتی میں خسارہ پانے والے چو ہو جاؤں گا اسی طرح حضرت یوسف آئے رحمت دا سوال کر دے رہے حضرت موسیٰ آئے رحمت دا سوال کر دے رہے ابراہیم آئے رحمت دا سوال کر دے رہے زکریہ آئے رحمت دا سوال کر دے رہے یحییٰ آئے رحمت دا سوال کر دے رہے یعقوب آئے رحمت دا سوال کر دے رہے یونس آئے رحمت دا سوال کر دے رہے یحییٰ آئے رحمت دا سوال کر دے رہے عیسیٰ آئے رحمت دا سوال کر دے رہے ہائے اللہ تیرے کو تمام پیغمبر رحمت دا سوال کر گئے تیری رحمت دا معنی کیا ہے علامہ قاضی سلیمان منصور پوری نے اپنی کتاب رحمت للعالمین دے اندر لکھے ہے رحمت دا معنی شفقت ہے رحمت دا معنی نرمی ہے رحمت دا معنی پیار ہے رحمت دا معنی الفت ہے رحمت دا معنی ترشروئی نو ختم کر کے لوگاں دے دلانو ملانا ہے اور میرے مصطفیٰ علیہ السلام تو پہلے سارے نبی رحمت دا جناب سوال کر دے رہے کتے آدم رحمت دا سوال کر کے صفی اللہ بن رہے نے کتے نور رحمت دا سوال کر کے نجی اللہ بن رہے نے کتے موسیٰ رحمت دا سوال کر کے کلیم اللہ بن رہے نے کتے جناب عیسیٰ رحمت دا سوال کر کے روح اللہ بن رہے نے کتے داؤد رحمت دا سوال کر کے خلیفۃ اللہ بن رہے نے اللہ تو سارے انو رحمت عطا کر دیتی تے میرے پیغمبر دی باری آئی تو کیا عطا کیتا فرمایا او کائنات دے لوگو سارے نبی میرے کولوں رحمت دا سوال کر دے رہے لیکن میں سارے انو رحمت عطا کیتی جدو مصطفیٰ دی باری آئی میں مصطفیٰ دی ذات نو سراپا رحمت بنا دیتا ساری کائنات لئی آپ نو رحمت بنا کے بیج دیتا اور لوگ رحمت مانگ رہے نے رب نے پیغمبر نو رحمت للعالمین بنا دیتا ہے دیکھئے نا رب نے کتاب عطا کیتی ہے تے اپنے بارے رب کی آندے نے فرمایا الحمدللہ رب العالمین کہہ دیو سبحان اللہ الحمدللہ اچھی آنکھوں ایک باری سبحان اللہ گونجے مسجد پوری سبحان اللہ یہ دا معنی ہے اللہ پاکے ہر قسم دی کمزوری کو لو عیب کو لو شریک کو لو کمی کو لو سبحان اللہ صلی اللہ دی کبریائی بیان کیجئے جدو اللہ دے اپنے تعارف دی باری آئی فرمایا الحمدللہ رب العالمین الحمدللہ رب العالمین
تے جدوں میرے پیغمبر نو جڑی اللہ نے کتاب عطا کی تھی او دی باری آئی اللہ نے کیا ان ہوا الا ذکر للعالمین میرے پیغمبر میں رب العالمین جڑی کتاب عطا کی تھی او ذکر للعالمین اور جڑا بیت اللہ عطا کیتا ہے ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین پیغمبر جڑا میں تونوں مکہ عطا کیتا ہے بیت اللہ عطا کیتا ہے او رحمت او جناب لوگاں واسطے ہدی للعالمین تے میرے پیغمبر دی ذات دیواری آئی رب نے وما ارسلناک الا رحمت للعالمین لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم پیارے پیغمبر نو رب نے جناب کائنات واسطے رحمت بنا کے بھیجے ہے اور آپ دنیا اندر رحمت بانٹن واسطے آئے نے یہ بندہ نوازی کے جوہر دکھائے خود کھا کر جاؤ اور جواہر لٹائے خوشی اپنی اوروں کے غم میں بلا دی دیا دکھ جس نے اسے بھی دعا دی میرے پیغمبر نالوں بڑا کون کائنات کے اندر رحم دل ہو سکتا ہے میرے توڑے پیارے نبی علیہ السلام حدیث صحیح سند دنال آپ فرماندے نے پہلے وقتان دی بات ہے میرے مصطفیٰ علیہ السلام فرماندے نے ایک شخص کنویں دے اندر اتریا پانی پین واسطے تے باہر آیا پانی پی کے دیکھیے مصطفیٰ دی رحمت للعالمینی صرف انسانہ واسطے ہی نہیں صرف جناب حلال جانوراں واسطے ہی نہیں بلکہ آپ تو اونا جانوراں واسطے بھی رحمت دا پیغام لے کے آئے اور اونا تے بھی اپنی رحمت نو جناب چھڑک کے گئے جڑے جانور پاک نہیں یعنی کتے جیسا پلید جانور بھی سیاہ پیارے نبی فرماندے نے پہلے وقتاں دی بات ہے ایک شخص کنویں اندر اتریا پانی پین واسطے حدیث صحیح سند نال جدو پانی پی کے باہر آیا تے ویکھیا ایک کتے دا بچہ گلی زمین نو چٹ رہا ہے انہوں پیاس نے ستایا ہے تے میرے توڑے پیارے نبی علیہ السلام پیارے نبی علیہ السلام دے آپ فرماندے نے جدوں نے ویکھیا کہ جناب کتا گلی جگہ نو چٹ رہا ہے اس شخص نے جناب اپنے دل دے اندر کتے دے بچے تے رحم کر دیا ہویا نیچے کنویں اندر اتر گیا اپنے موزیاں نو اپنے منہ دے اندر پایا او دے اندر پانی داخل کر کے اس طرح ہاتھ ڈال کے کنویں نو اوپر چڑھیا لیا کے اس کتے دے بچے نو پانی پلایا تے میرے مصطفیٰ فرماندے نے او دی نیکی قبول کر کے رب نے انہوں جنت دا داخلہ عطا کر دیتا کیا درس دے گا میرے پیغمبر آپ فرماندے نے حدیث صحیح سند نال ایک عورت انہیں بلی نو باندھ کے رکھیا آپ فرماندے نے انہوں چھوڑ دین دی اگر وہ دا فائدہ کرن جو کی نہیں سی چھوڑ دین دی اور زمین تے چل دی پھر دی زمین تے کیڑے مکوڑے تلاش کر کے کھا جان دی میرے مصطفیٰ علیہ السلام آپ علیہ السلام نے کی کیتا آپ فرماندے نے اس عورت نے بلی نو باندھ کے رکھیا نہ اس نو پانی پلایا نہ کھول کے آزاد کیتا کچھ کھا پی لے آپ فرماندے نے حتیٰ کہ وہ بلی بھوکی پیاسی مر گئی آپ فرماندے نے اس عورت نو اللہ نے اس بلی نو بھوکیاں مارن دی وجہ تو جہنم دے اندر داخل کر دیتا وما ارسلناک الا رحمت للعالمین لوگوں آپ سبق دے گئے کہ انسان دی تو قدر ہی بڑی ہے آپ تے جانوراں واسطے درس دے گئے کہ ایک نپاک جانور ہوئے اس تے بھی ظلم نہ کرو او اسلام ایسا معتدل مذہب ہے اسلام ایسا مقدس مذہب ہے اسلام ایسا معزز مذہب ہے میرے مصطفیٰ تے نجائز
کسے درخت نو کاٹن دا حکم نہیں دیندے، آپ کسے انسان تے نجائز ظلم دی اجازت کس طرح دے سکتے نے؟ لوگوں کائنات دے اندر سب تو بڑا امن والا، سب تو بڑا سکون والا اسلام دا معنی راحت ہے، اسلام دا معنی سکون ہے، اسلام دا معنی جناب محبت اور پیار والا ہے۔ اسلام لوگاں چ نفرت پھیلان نہیں آیا، اسلام لوگاں نو لڑان واسطے نہیں آیا، اسلام لوگاں نو جھگڑان واسطے نہیں آیا، اسلام تے محبت پھیلان آیا ہے۔ ہاں اگر ظالم کافر جدو مسلماناں تے نجائز طریقے نال انہاں دیاں زمیناں تے قبضہ کرن یا جناب انہاں دے مال نو لوٹ مار کر کے انہاں دیاں عزتاں نو جناب لوٹ مار کرن، پھر اس حالت دے اندر اسلام نے مسلماناں نو دفاع دا حق دیتا ہے۔ آج پوری دنیا اندر سب تو زیادہ ظلم ہو رہا ہے تو عالم اسلام تے ہو رہا ہے۔ اسلام دہشت گرد نہیں، اسلام تو اپنے ماننے والیاں نو دفاع دا حق دیندا ہے، دفاع دا رائٹ دیندا ہے۔ آج اگر پاکستان دے کول ایٹم بمب نہ ہوندا وَإِدُّوا لَهُم مَّا اسْتَطَعْتُم کہ کافراں دے خلاف اپنی قوت نو تیار کیجئے، اگر پاکستان کول آئٹم نہ ہوندا کدے دا انڈیا پاکستان تے حملہ کر چکا ہوندا، پتہ نہیں انہاں نال کی سلوک کیتا جاندا۔ ہاں کافراں دے خلاف مسلماناں نو اتحاد کرنا چاہیے، ایک ہونا چاہیے، اور تمام مسلماناں دا محور و مرکز مکہ اور مدینہ ہے، اور ساری اسلامی دنیا دا جو اصل مرکز ہے جتوں اسلام چلیا ہے، اور قیامت والے دن بھی میدان محشر دے اندر جتھے جمع ہونے، یعنی ساڈا تعلق پہلے بھی آج بھی قیامت نو بھی مکے اور مدینے نال ابدی ہے، روحانی ہے، ایمانی ہے، اور اس تعلق نو توڑیا نہیں جا سکتا۔ جو مکے اور مدینے تے بری نظر نال دیکھے گا انشاءاللہ آج بھی ذلیل ہوئے گا، قیامت والے دن بھی ذلیل و رسوا ہوئے گا۔ مسلمان کل بھی ایک سن، آج بھی ایک نے، لیکن اتحاد واسطے ضروری ہے کہ قرآن و سنت کے دامن کو پکڑ لو، پیارے نبی کی حدیث کو پکڑ لو، پیغمبر کے اسوے پر چل جاؤ، نبی کی حدیث کو اپنے سینے سے لگا لو، چھوڑ دو اپنے اپنے اماموں کی فقہ کو، آؤ اس پیغمبر کی حدیث کے اوپر جمع ہو جاؤ، جس سے بڑی، جس سے سچی بات کائنات کے اندر کسی کی نہیں ہو سکتی۔ مصطفیٰ سے بولو سچی بات کسی کی، ہاتھ کھڑے کر کے کہو، جوانا گرو ہاتھ کھڑے کر کے آپ کو سچی گل دا اظہار کرنا چاہیے۔ اوے مصطفیٰ تو کسے دی سچی گل زیادہ ہو سکتی تے مصطفیٰ تو جدو سونا بھی کوئی نہیں، اللہ بھی کوئی نہیں، اجدر بھی کوئی نہیں، انور بھی کوئی نہیں، مقدس بھی کوئی نہیں، پھر آپ دی حدیث تے ہوندے ہیں لامبے جان دی لوڑ نہیں۔ اتحاد دا مرکز مکہ اور مدینہ ہے، اتحاد دا مرکز قرآن و حدیث ہے۔ آئیے مکہ اور مدینہ دی طرف رخ کیجئے، قرآن و سنت دی طرف رخ کیجئے۔ اسلام دا مرکز مکہ اور مدینہ ہے، نہ کہ بریلی اور کوفہ ہے، لہٰذا تواڈی محبت دا مرکز کل بھی مکہ اور مدینہ سی، آج بھی مکہ اور مدینہ ہے۔ جدو مسلمان اپنی اصل نل جڑ جان گے، اصل کتاب اللہ ہے، اصل سنت رسول ہے، جدو اصل نل جڑ جان گے نہ اختلاف رہے گا، نہ لڑائی رہے گی، نہ جھگڑا رہے گا، نہ فتنہ رہے گا، نہ فساد رہے گا، بلکہ مسلمان ایک جان ہو جان گے۔ میرے مصطفیٰ جو پیغام دے رہے ہیں فَأَلَّفَ بَيْنَ قُلُوبِكُمْ، آپ نے لوگاں دے دلانوں ملایا ہے، نفرت نہیں پھیلائی، لیکن ملایا کس بات دے نال ہے؟ وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ، میرے مصطفیٰ نے ملایا قرآن پڑھ کے، میرے مصطفیٰ نے ملایا حدیث پڑھ کے، میرے مصطفیٰ نے ملایا لوگوں رب دی وحی سنا کے لَقَدْ جَاءَكُمْ رَسُولٌ مِّنْ أَنفُسِكُمْ عَزِيزٌ عَلَيْهِ مَا عَنِتُّمْ حَرِيصٌ عَلَيْكُمْ بالمؤمنین رؤوف الرحیم۔ اللہ میری تواڈی حاضری نو قبول و منظور فرمائے۔